بھاویں غم دی رات بڑی اے، سوہنیا تیری تاں اک ذات بڑی اے۔ میں چھوٹا تے فیر کی ہویا، میرے نبی دی ذات بڑی اے۔ میں کرنا واں گل سوہنے دی، منہ چھوٹا پر بات بڑی اے۔ تیرے قدماں وچ جو گزرے، یا انج آکھو چا تیری محفل وچ جو گزرے، سانوں تاں اک رات بڑی اے۔ اور آپ توں پہلے ککھ وی نہیں ساں، ہن ساڈی اوقات بڑی اے۔ سجنا تیری بخشش دے لئی سوہنے دی اک نعت بڑی اے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج وڈی عید دا دوسرا دن اے اور دوسرا دن وی تہانوں مبارک ہووے۔ امید اے کہ تہاڈی عید دے دن چنگے گزر رہے ہوسن۔ اور اج دے ولاگ دے اندر میری دل اے کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ میں پنجابی دے چند شعر پیش کراں تے پورا ولاگ اسے تے اج دا آپاں کریے۔ تے ہک تہاڈے نال میسج دینا، تہانوں ہک گل تہاڈے نال شیئر کرنی اے۔ اس گل تے ضرور غور کریا بھئی قربانی کرن توں بعد جیہڑے جانوراں دیاں اوجھریاں ہن، انہاں نوں جناب رستیاں دے کول سٹ دتا گیا، جیہڑے کہ لنگھن ٹپن والیاں واسطے بعد دے وچ بڑی مصیبت بنسی، بڑا تعفن پھیلسی۔ جیہڑے اج قربانی کرسن، انہاں نوں گزارش اے تے میری ویڈیو ویکھسن، انہاں نوں گزارش اے کہ جناب اس طریقے جیہڑی اوجھری اے انہاں دے جانوراں دی، اوہنوں رستیاں دے قریب بالکل نہ سٹن۔ ہو سکے تاں جناب ٹویا کڈھ کے اوہنوں پور چھڈن یا کسے گٹر وچ اوہنوں ویسٹ کر چھڈن۔ بہرحال، جناب سرکار دو عالم دی شان وچ میں شعر پڑھنا چاہ رہیا ہاں۔ تینوں لوگ ذرا گھٹ ویکھسن، لیکن جیہڑے عاشق رسول بندے نیں، اوہ اینوں ضرور ویکھسن وی، چینل نوں سبسکرائب وی کرسن، بیل نوٹیفکیشن وی پریس کرسن، تے جناب اوہ اس توں لطف اندوز ہوسن۔ سرکار دو عالم دی شان دے اندر تسی شعر سنو تے اپنے سینیاں نوں ٹھارو۔ دنیا اتے حبیب سی جدوں آئے، صبح آ رہی سی، رات جا رہی سی۔ کیتے خزاں نے بالکل گول بستر، ڈیرے آ کے بہار جما رہی سی۔ اور جیہدے لئی تخلیق جہان ہویا، رب اوہدا ظہور فرما رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر، شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ تے آقا دے باجھوں دل تیرا جویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا جویں ڈاکو کمرہ پھول گیا۔ تے تیرے منہ تے اوہو لگنا اے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ مڑ سوچ لے کتھے ڈگیں گا جے پل صراط تے ڈول گیا۔ مڑ سوچ لے کتھے ڈگیں گا جے پل صراط تے ڈول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں ناصر سوہنے کول گیا۔ تارے دی اکھ لو دیندی اے، رات دا کوہڑ لکو دیندی اے، تے جو نعلین حضور نوں چمے، مٹی وی خوشبو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی اے جیہڑی اکھ وی رو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی جیہڑی اکھ وی رو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ تے بغض نوں دل وچ رہن نہ دیویں۔ کیوں؟ کیوں جو گندی شے بدبو دیندی اے۔ تے اگدے نیں مڑ دید دے بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ کل سیاپے چھڈے ہوئے نیں، رشتے پیار دے گڈھے ہوئے نیں، تے اوہناں ٹھٹھ کھربوجے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ تے اوہناں ٹھٹھ کھربوجے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ تے ڈسن وچ ابو جہل دے وانگوں جنہاں ٹوئے کڈھے ہوئے نیں۔ تے میرے نبی دے ساوے جھنڈے ایتھے اوتھے گڈے ہوئے نیں۔ مجلس جیہڑا وکیلاں دی روے کردا، سکھن واسطے اوہنوں قانون ملدا۔ بہندا شاعراں ادیباں دے وچ جیہڑا، اوہنوں شعر یا کوئی مضمون ملدا۔ تے سودا جدوں پنساری توں جا لئیے، ہنگ، سونف، جوین تے لون ملدا۔ ناصر شاہ، زمانہ میں ویکھیا اے، صرف نبی تے علی دا خون ملدا۔ رسول اکرم دے خادماں دے نال میں بلپا بنائی وطنا۔ مرد دے موڈھے تے ہتھ رکھ کے سیان سپا بنائی وطنا۔ میں بھاویں لکھ آں تے بھاویں ککھ آں، کسے دی بن اے نہ کوئی کان اے۔ رسول اکرم دا نام لے کے آ ٹور ٹپا بنائی وطنا۔ نعت دے رنگ وچ مولا رنگیا، اے کھانا شانا میں کی جانا، تے میری غذا اے نعت نبی دی، اے گانا شانا میں کی جانا۔ تے دشمن کوئی ستا کے ویکھے، ہتھ کوئی مینوں لا کے ویکھے، میں سرکار نوں عرض کراں گا، تھانہ شانہ میں کی جانا۔ گھاہ اگ پیا اے وٹاں اتے، تے رب راضی اے انہاں جٹاں اتے۔ نال نصیباں مرشد لبھدے، ایہہ نہیں لبھدے ہٹاں اتے۔ اوہ چنگے رہ گئے مدینے ولے، جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر، ایہہ ڈٹھا ناصر خدا گواہ اے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ میں انہاں دے نزدیک جاواں تے شاید اڈ جاون۔ تہانوں میں دو، ایہہ جیہڑے دو پرندے تہانوں نظر آ رہے نیں، ایہہ ٹاہنیاں تے بیٹھے نیں۔ بڑی مدت توں بعد ایہہ میں ویکھے نیں۔ اینوں اسی سرگی سددے ہوندے آسے تے ایہہ وڑ جاندی ہوندی اے دوسرے نوں۔ ایہہ کھڈ بنیندی ہوندی اے، بھوئیں چ توں وڑدی اے تے وچ پانی گھت کے اینوں اسی کڈھدے آسے۔ نادانی آہی نا اودوں، حالانکہ انج کرنا نہیں چاہیدا۔ اوہ بڑی مدت توں بعد اج مینوں نظر آئے تے میں آکھیا اینوں ولاگ وچ لے آویے۔ ایہہ جیہڑے نیں، ایہہ دو پرندے، ایہہ نظر آ رہے ہوسی تہانوں سکرین دے اتے۔ میں زوم کر کے ویکھدا پیا۔